نظم دا عنوان ہے جی سفنا. اچھا. میں کل فارغ ہو کے نماز عشاتوں گناہاں دی منگ کے معافی خدا تو میں دنیا دی ہوشوں بگتا ہویا سا بڑی نیند گوڑی چ ستا ہویا سا. میں کل فارغ ہو کے نماز عشاتوں گناہاں دی منگ کے معافی خدا تو میں دنیا دی ہوشوں بگتا ہویا سا بڑی نیند گوڑی چ ستا ہویا سا. بدل جا اچانک سفنیاں دے اٹھے میں کی ویکھنا وا کہ لیندے دی گٹھے بیٹھی کوئی دکھیا نظر آ رہی ہے روئی جا رہی ہے روئی جا رہی. لیندی ترلے سی او بے سہارے دے وانگوں پئی تڑفدی سی او پارے دے وانگوں غماں دیاں مندلاں پئی ناپدی سی بہت بڑی دکھیا کوئی جاپدی سی او دے دکھ دل اتے چھالے سی پاندے جے پتھر وی ہندے تے پانی ہو جاندے بڑے نال دکھاں سی کردی پکارے سنے نا سی جاندے وچاری دے نارے. جدوں او دا رونا میرے کنی پیا میرے کولو سن کے تے گیا نہ رہیا دبے پیر تر کے میں او دے کول گیا میں جک دے سلام و علیکم جا کیا. میری سن کے آواز نظر تاں اٹھائی میری سن کے آواز تاں تاں چائی علیکم سلام نے اگوں سنائی میرے بل تکی ذرا مسکرائی جویں دکھیا دل نے تسلی ہے پائی. اکھوں پونج اتھرو تے آندی ہے مینو پلا لوکی الفت نہیں کہندے نے تینو. میں کیا جی الفت ہی کہندے نے مینو میرے ناں دا کتھوں پتا لگا تینو. کہن لگی تینو بڑا جاننی آ تے چنگی طرح نال پہچاننی آ جدوں آپ دردی تو بننا اے میرا مینو کس طرح نہ پتا ہووے تیرا سٹیجاں تے میرا تو اقرار کرنا اے کتاباں چ میرا تو پرچار کرنا اے تو لوکاں نوں میری اہمیت بتانا ہے میری شان عزت تے عظمت ودانا ہے. مخالف میرے دی تو تردید کرنا ہے دلو ہو کے میری تو تائید کرنا ہے. تینوں اس دا بدلہ بڑی شے دیاں گی اللہ کو تینوں جنت لے دیاں گی. میں سن کے سگوں ہور حیران ہویا میں سن کے سگوں ہور حیران ہویا حیرانی دا بت بن کے گویا کھلویا کھلوتا سا خلوتا ہویا سا پا کے نیمی تاؤن پیا آکھاں دل وچ کے اللہ اے کون ہے جو دل دیاں گلاں سنا دیئے مینوں میں واقفاں تیریے آن دیئے مینوں جو دردی ہے اپنا بنا دیئے مینوں تے اللہ تو جنت دوا دیئے مینوں میں اینا دلیلہ چے کھبا ہویا سا تے سوچا وچارا چے ڈبا ہویا سا. میں را گفتگو دی پیا ٹولدا سا نہ او بولدی سی نہ میں بولدا سا. آخر مہرے خاموشی نو توڑ کے میں ادب کی عرض کیتی ہاتھ جوڑ کے میں آخر مہرے خاموشی نو توڑ کے میں ادب تھی عرض کیتی ہاتھ جوڑ کے میں پاوے بے پچھانا ہی آنکھیں تو مینو سچ گل ہے سچی گل میں نہیں پچھانے یا تینو. تو کتھوں ہے آئی تے کتھے ہے جانا ہے کی نام تیرا تے کیڑا ٹکانا. اے بھی دس مینو تو روندی کے اوسا ادا جان اپنی نو کھوندی کے اوسا. میری گل سن کے تے تنگ ہون لگی اگے چپ کیتی سی پھر رون لگی. اُبے اُبے سا لے کے آندی یا مینو کی پوچھنا ہے الفت میں کی دستا تینو. بڑے دکھاں دے منہ وچ ٹوئی ہوئیاں بڑی ہی آزردہ میں ہوئی ہوئیاں. میں عرشاں دے اتوں ہاں دنیا تے آئی میں ساری دی ساری یہ ترتی ہے گائی. یہودیاں تو نہیں میں دکھے نہ پایا نہ نصرانیاں نے مینو اے نہ تایا. اور جنی مسلمانہ دے کولوں دکھی ہاں بڑی ای ندانہ دے کولوں دکھی ہاں. یہودیاں ایک دے جے دو رب بنائے جے نصرانیاں ایک دے تین رب بنائے مسلمانہ تے ہرک کیتا کی جائے جنہ ایک دے لکھاں ہزاراں بنائے. بہت دنیا کر دی نہ مینو معاف تیرے شہر دی اکثریت خلاف اگے ہے سی دربار شاہ لسوڑی. آئے کہور پہ گئی دوجی پسوڑی اور جتھے مل ایمان سستے نے وک دے چڑھاوے بھی چڑھ دے تے متھے بھی ٹیک دے. تیرا تیرا اتے تیرے چلاندے نے مینو کوئی ایک دکھے مینو جو دسا میں تینو کی سننا ہے دکھاں بری دی کہانی. میرا نام الفت ہے توحید رانی پیغمبرا دی گودی دے اندر پلیسا بڑی لاڈلی سا بڑی لاڈلی سا. کسے وقت وچ چیز مل دی سا چنا کدی موتیاں نال تل دی سا چنا. اج اوہ ٹکے سیر وکدی پئیاں تے سجنا دے ویکھن نو سکدی پئیاں. بڑا مشرکاں نے مینو سیک دتا ہے میرا دل سینہ جگر چھیک دتا ہے. ایسا شرک دا کھول دتا ہے ذرا مویا کول منگ دے سنگ دے نی ذرا. جے جیوندیاں دی جاجا لتی نے پیندے تے مویا دی قبراں تے جاجا نے ٹیندے. اے پی پے پیراں نو مشکل خوشا جان دے نے فقیراں نو حاجت روا جان دے نے. بڑی سخت ہوئی حزیمت ہے مینو جدم تو اڈا غنیمت ہے مینو.
अजे दम तुहाडा गनीमत है मैनू तुसी लोग कर दे जे ना ख्याल मेरा खुदा जाने फिर की हुंदा हाल मेरा वा अल्लाह ते ओदे नबी दे अनीसो अल्लाह तुहानू खुश रखे अहले हदीसो जदों वेखनियां मुवाहदां दा चेहरा खुदा जाने दिल सीना ठर जांदा मेरा तो हाथों खुदा होर खिदमत लेवे अल्लाह तुहानू उल्फत जदा खैर दे।